والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله اسوة حسنہ. اللہ رب العزت فرما رہے ہیں، البتہ تحقیق تمہارے لیے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی زندگی میں بہترین نمونہ ہے۔ مومن آدمی ہر وقت اس تلاش میں چلتا ہے کہ سونے سرکار نے کی حکم دیتا ہے ایسی عمل کریے، تو کنہ چیزوں تو نبی پاک نے روکیا ہے ایسی تو رک جائے۔ مسجد نو صاف رکھنا، تے جسم نو صاف رکھنا، تے ماحول نو صاف رکھنا، یہ نبی پاک کی سنت ہے۔ بلکہ حدیث میں چاہتا ہے کہ جڑی صفائی تے ستھرائی ہے اے نصف ایمان ہے، ادھا ایمان۔ اور خاص کر منہ نو صاف رکھنا یہ نبی پاک نو بڑا پسند سی، تے منہ دی سمیل تو آپ کو بڑی نفرت سی۔ وجہ کی کہ کوئی پتہ نہیں کہ کس وقت فرشتہ آ جائے وہی لے کے، تو فرشتیاں نو بدبو تو نفرت ہے۔ اس واسطے نبی پاک فرماتے سن کہ مسجد وچ ایسی کوئی حلال چیز کھا کے بھی نہ آؤ جن دے نال سمیل پیدا ہوتی ہے۔ مثلا پیاز کچا لہسن ہے، یہ ہے تو حلال، لیکن آپ نے فرمایا چنگی طرح پکا کے یا نمک دے نال ان دی سمیل نو ختم کر کے پھر استعمال کرو۔ تے ہانڈی وچ تو پک جاندہ ہے، تڑکا لگ جاندہ ہے۔ تے کچھ لوگ کچا بھی کھاندے نے، لیکن انہوں نے چاہیے کہ مسجد کے ٹائم تو پہلے کھا لیں، فوری کھا کے مسجد نہ آن۔ کیونکہ آپ فرماندے نے ایک دفعہ نا حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ عنہ جنہوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مہمان نوازی کرن دا اللہ نے موقع عطا کیتا مدینے دے اندر۔ آپ فرماندے نے صحیح مسلم دی حدیث ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول جدو کھانا آندا تے حسب ضرورت آپ نے استعمال کر دے، تے باقی کھانا میرے ول بھیج دے، میں استعمال کر لیندہ۔ ایک دن کھانا آیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کچھ بھی نہ کھاتا۔ حضرت ابو ایوب کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ، میں سرکار نے پوچھا تے پتہ چلیا کہ آپ نے کچے لہسن دی وجہ تو کھانا استعمال نہیں کیتا۔ آپ نے فرمایا کہ حضرت ابو ایوب عرض کردے نے آقا یہ حرام ہے؟ فرمایا حرام تے نہیں، لیکن ان دی سمیل اور بدبو دی وجہ تو میں نے استعمال نہیں کیتا، کیونکہ فرشتیاں بھی بدبو تو نفرت ہے، تے رب دے بندے مسجد آمد نے انہوں نے بھی نفرت ہے۔ میرے نبی منہ صاف رکھتے سن۔ اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ جدوں بھی اللہ دے نبی گھر آندے نا تے آپ دے منہ مبارک جو مسواک ہوندی تے آپ اپنے منہ صاف کر رہے ہوندے۔ ایک حدیث میں سے بھی آندا ہے
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث عربی دے لفظاں تے ذرا غور کرنا، لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک۔ نبی کائنات فرماتے نے اگر میں اپنی امت مشقت نہ سمجھدا، اپنی امت تے ہر وضو تے ہر نماز تے مسواک نو فرض کر دیندا، تے مشقت دی وجہ تو کم نہیں کیتا۔ نبی پاک نو تے مسواک دی ضرورت ہی نہیں سی، کدی غور کیتا؟ آپ دا منہ پاک صاف تے خوشبودار، اللہ دی قسم تے منہ دی گل کر دیو نا، نبی پاک نو رب نے پسینہ ایسا عطا کیتا سی جن دی خوشبو دا مقابلہ دنیا دا کوئی عطر نہیں سی کر سکتا۔ علام نشرح لوگو سینہ میرے پیر دا، اور نبی نے محبت کی طرح غور کرنا، علام نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگہ دا ہے پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا۔ آپ خوشبودار سن تے میرے نبی پاک دے دند مبارک نا، اے گل سنو پھر اپنا گل مکانے جلدی، آپ دے دندان مبارک اللہ دی قسم اٹھا کے کہنا کلیاں نالوں زیادہ چمکدار سن تے عطر نالوں زیادہ خوشبودار سن۔ آپ کو تے ضرورت نہیں سی، آپ مسواک کرتے سن مینوں تینوں تعلیم دین واسطے، وگرنہ نبی پاک دے دند مبارک کیا بات ہے، اے توجہ کرنا ذرا، یہ محبت پیار دی گل ہے نا۔ بزرگ فرماندے نے میں صدقے نورانی دند نے، توجہ ہے سب دی، اللہ دی قسم اٹھا کے کہنا یہ عین عبادت ہے۔ نبی پاک دی سیرت نو صورت نو حلیے نو سننا یہ عین عبادت ہے۔ نبی پاک نو تے ضرورت ہی نہیں سی، آپ دے دند مبارک اتنے خوشبودار تے اتنے پیارے، بزرگاں نے ترجمانی فرمائی، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، اندر ہی اندر دمک دے کلیاں دے وانگوں چمک دے، ہیٹھ اوپر دوویں پالیاں اس پالن ہار نے پالیاں، کیا پالیاں دوویں سج دیاں، نوری شعاواں بج دیاں، انود موتیاں لڑی سی، یا بجلی لشکے کھڑی سی، جب قدرتی تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا۔ تے ہاسدے کی مسیح میرے نبی توجہ کرنا تھا، نہ کھیڑ کھیڑ کہہ لاؤں دے، بس ایویں ذرا مسکراؤں دے، وچ مسکراہٹ اے خلکسی، جس مولیا سب ملک سی۔ آپ نو تے ضرورت نہیں سی، مینوں تینوں سمجھان واسطے اللہ دے نبی ہر وقت مسواک کرتے۔ آپ کہتے ہیں مومناں نو تکلیف ہوندی ہے تے فرشتیاں نو تکلیف ہوندی۔ اچھا تسی ایمان دے دسو گل مکائیے تے توجہ کرنا، اے جڑا حکا ہے تے سگریٹ ہے، اندے پین نال سمیل آندی ہے نا، کیوں جی؟ تے اے صحت واسطے بھی صحیح نہیں۔ سگریٹ دی ڈبے دے اوتے بھی لکھیا ہوندا ہے کہ خطرناک کینسر، اور تصویر بڑی عجیب بنی ہوندی، یعنی کہ اے نہ تے صحت واسطے ٹھیک ہے تے نہ شریعت وچ ٹھیک ہے۔ تے دعا نہ کر لیا اپاں کہ یا اللہ ساڈی پوری قوم دی جان چھڑا دے، نہ کو سگریٹ کو دعا تے ہو سکتی ہے نا، اللہ سونیا سگریٹ کولو، حکے کولو، سموکنگ دے کولو، افیون دے کولو، منشیات دے کولو پوری قوم دی جان چھڑا دے۔ مولانا محمد حسین شیخو پوری کہتے رحمۃ اللہ علیہ
انہوں نے کسی پوچھا بھی حکا جائز ہے؟ حکا جائز ہے؟ انہوں نے کہا بھی حکا پینے کا بسم اللہ پڑھنا ہے؟ بڑی گل سمجھائی، کیا بات سی یار، انہوں نے رب نے بڑی سمجھ دیتی سی، کہنے لگے بھی حکا پین لگے بسم اللہ پڑھنا ہے، کہتا استغفر اللہ استغفر اللہ، حکا پینے کا بسم اللہ پڑھی تھی بڑا ایک کوئی بسم اللہ والی چیز ہے؟ تو آپ نے کہا جب حکا پی کے بس کر جانا ہے تو الحمدللہ بھی پڑھنا ہے؟ کہتا نہیں نہیں استغفر اللہ، ایک میں ہو سکتا ہے۔ مولانا کہندے نے اتوں سمجھ لے بھی جہی تے چیز تے بسم اللہ نہیں پڑھیا جا سکتا، الحمدللہ نہیں پڑھیا جا سکتا، وہ ٹھیک کیویں ہو سکتی؟ اچھا ایک اور گل ویکھو کہ جہی چیز بندہ کھاندا ہے نا، منہ دے رستے کھاندے تے باقی فضلہ پیشاب دے رستے نکل دے، یہ واحد خوراک ہے، اتوں ہی اندر جاندی اتوں ہی باہر نکلتی ہے۔ کدی غور تے کرو نا، تے حکا پی کے جدو بندہ مسجد جاندا نا، ایمانداری دی گل ہے سجے کھبے بندے نو سمیل نہ آندی، اس واسطے کوشش کرو تے اللہ کو دعا کرو یا اللہ ساری جان چھڑا دے، منہ نو صاف رکھو، مسواک کرو۔ اج دے درس دا اے سبق ہے بس کہ جدوں بھی وضو کرنا ہے تے مسواک نال کرنا ہے، انشاءاللہ بڑے فائدے نے مسواک دے۔ اگری مسواک نا ایک تو ہوندے نا کوڑی مسواک جی ہوندی ہے، گاندھی ہوندی والا نیم دی مسواک دے اندر رب نے بڑی خاصیت رکھی، تواڈے منہ تو جنہ ریشہ انفیکشن تے داڑھاں درد کر دیا من اے مستقل شروع کر دو، یقین جانو سارا کچھ ٹھیک ہو جائے۔ میں الحمدللہ ہوں بھی نیم دی مسواک کر کے وضو کر کے آئے اللہ کے فضل نال۔ اس طرح ون دی جڑ دی مسواک ہے، ٹالی ہے، ککر ہے، زیتون ہے، تم ہے، کوئی بھی مسواک تے جدوں کوئی بھی چیز نہ ملے تے حدیث وچ بھی آندا ہے اے جڑی انگلی ہے نا، اینو چنگی طرح مسواک دی نیت نال دنداں نو صاف کر کے مار دیو، اللہ پھر بھی مسواک دا ثواب عطا کر دے گا۔ نبی پاک نو منہ دی سمیل تو بڑی نفرت ہے تے اج عزم کرنے آپ بھی تے کر بچیاں نو بھی دسنے جدوں وضو کرنا مسواک نال کرنے تے مسواک نال وضو کریا ثواب بھی ود جاندا ہے، ثواب بھی ود جاندا ہے۔ اللہ میرے تو عمل دی توفیق دے تے گلے اے جڑا جلا دل ہے نا، اے دے نال دعا کرن لگا کہ یا اللہ فلسطین دی مدد کر دے۔ 157 دعا کرائے اللہ پاک گھر کو بات کر دے۔ آمین آمین۔ تہاڈا گھر اللہ آباد کرے، اللہ سارے دے گھراں نوں آباد کرے، جنہاں نوں جڑی پریشانی اللہ دور کرے۔ وہ پتہ کی وجہ اسی کوشش ہی نہ کرتے، اسی نیت کر لیے نا بھی ہر بندے ایک بندے نے ایک بندے نوں کہنا ہے آپ محبت نال آ یار نماز پڑھن چلیے، ایک واری دو واری بندہ مان نہیں جاتا ہے، اسی کہندے نہیں، یقین مانو تے جڑا بندہ دوسرے نوں نہیں نہ کہندا ان دے آپ دے عمل بھی ضائع ہو جاندے۔ اے ذہن چ رکھنا، نیت رکھو ذہن اندر کہ آپ بھی نماز پڑھنی ہے تے آنڈیاں گوانڈیاں نوں دوستاں نوں یاراں نوں بیلیاں نوں مسافراں نوں جے رستے وچ ملدا ہے انہوں پیار نال نماز دی دعوت بھی دینی ہے انشاءاللہ۔ تے جدوں پیار نال دعوت دیاں گے نا تے مسیتاں بھر جان گی اللہ کے فضل نال۔ اللہ تعالیٰ سانوں توفیق دے۔ یا اللہ پوری دنیا دے 157 دے قریب مسلمان ممالک نے، اللہ انہاں دے اندر غیرت پیدا کر دے، اچھی آمین کہہ دو۔ یا اللہ حمیت پیدا کر دے، اتفاق و اتحاد پیدا کر دے۔ تو یا اللہ فلسطین دے مظلومہ دی مدد کر، جنہیں ظالم جابر دشمن نے اللہ جنہیں کافر نے انہوں نے نیست و نابود کر دے، اچھی آمین کہہ دو۔ اللہ کافروں نے نیست و نابود کر دے، انہوں نے بیڑا غرق کر دے، اسلام نو زندہ باد کر دے، اسلام والے نو زندہ باد کر دے۔ آؤ اللہ کو دعا کریے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اللہ جی دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگوں دی پریشانیاں دور فرما،
تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما اللہ سونے رزق حلال عطا فرما حرام تو بچن دی توفیق عطا فرما اللہ اجڑے گھراں نوں آباد فرما جنہاں دے گھراں دے اندر کوئی پریشانیاں نے دور فرما اتفاق و اتحاد پیدا فرما اے میرے اللہ اپنے نبی دی امت تے رحم فرما اللہ جی فلسطین دے مظلوماں دی مدد فرما یا اللہ عورتاں بچے مظلوم اللہ انہاں دی نسل کشی کیتی جا رہی ہے ساری دنیا انہاں نوں سپ ہی سونگ گیا ہے اللہ مسلمانہ دی غیرت ہم یہ پتہ نہیں کتھے چلی گئی اللہ سونے اپنی رحمت نل انہاں مظلومہ دی مدد فرما ظالماں نوں نیست و نابود کر دے کافراں نوں تباہ و برباد کر دے اللہ ظالمہ کافرہ دشمناں نوں پوری دنیا دے اندر عبرت دا نشان بنا دے یا اللہ جتنے بیمار نے اپنی رحمت نال سب نوں شفا کاملہ عطا فرما اللہ جی سر دے والاں تو لے کے پیراں دے ناخن تک ساڈے جسماں دے وچوں ایک ایک وائرس ایک ایک بیماری نوں نکال دے تا حیات تندرستیاں عطا فرما یا اللہ جتنے مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے سب نوں معاف فرما اللہ جی ساڈے والدین تے رحم فرما یا اللہ جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دے والدین نوں معاف فرما جنت وچ اعلی مقام عطا فرما جنہ دے والدین زندہ نے انہاں نوں اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا جب تک زندہ رکھنا عقیدہ توحید تے قائم رکھنا جدوں بھی موت آئے کلمہ نصیب کرنا اللہ خاتمہ بالخیر فرمانا اللہ جی آسانیاں پیدا فرما دے تنگ دستیاں دور فرما دے مشکلہ آسان فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين